امام زین العابدین روندے جا رہے سیدہ زینب فرما دیا میں پترا انہا ظالمانوں کہے ذرا اللہ شکلوں گزری آج نجاندی وری ویر ویخ جاوائی جڑے بلے امام حسین دی لاش مبارک لوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیا ویراؤ انہیں گلہ قیامت نانے کھلی کر آگے میں مدینے جاؤں کہ تیرے دکھڑے نانے نہ سناواگی نوجوانوں جڑے بلے کافلہ ٹوریا کربلاؤں دے میدانے جو امام علی مقام دے پتر نے بیکھے آؤ ایک کسائی بکری بھی عذبہ کردائے بازار جو گزر دیا فرمان لگے او کسائی آئے ہیں پانی پھلائے کہ نہیں پھلایا او کہن لگا جی میں مسئلے دا پتا ہے جانور نو زبا کریے پہلے پانی پھلا لئی دائے اینو پانی بھی پھلایا ہے پٹھے بھی پائے ہیں امام زین العابدین فرما دینے او کفیوں کٹے ظالموں جانورانو پانی پھلا کے زبا کر دے سانو بیا صحیح زبا کر چھڑے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولا تحسبن الله غافلا عما يعمل الظالمون قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال پڑھیے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم ادواد عزیز القدر حاضرین کرام السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات محرم الحرام شریف دماہ مکرم تشریف لکے آیا اور اہل سنت و جماعت نے عالم اسلام نے نباس رسول جگر گوشہ بطول راکب دوش مصطفیٰ نور دید مصطفیٰ شہزادہ کونین مخدوم کائنات حضرت سیدنا و مولانا و اولانا حضرت امام حسین
علیہ السلام رضی اللہ تعالی عنہ دی بارگاہ اقدس اپنی اپنی ارمغان نیاز پیش کی تھی. اسی بھی اسے ہی سلسلے نو جاری کر کے تے امام علی مقام دی بارگاہ اپنی نیاز پیش کر رہے ہیں, نیاز مدیاں پیش کر رہے ہیں. سائیں قبول فرماون. قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ پڑھی. اشارے نے اج تک سنیا کہ امام حسین نے نیزے دی نوک تے قرآن پڑھیا, سجدہ زمین ٹکیتا, قرآن نیزے دی نوک تے پڑھیا. گرامی قدر حضرات, اسی فجر دی نماز پڑھن آئیے تو ظہر تک گھر چلے جانے ہیں. اسی ظہر دی نماز پڑھن آئیے تے عصر تک گھر چلے جانے ہیں. عصر پڑھن آئیے تے مغرب تک گھر چلے جانے ہیں. اسی مغرب پڑھن آئیے تے عشاء تو پہلے پہلے گھر چلے جانے ہیں. او دی قدرت نو منظور سی کو ایک انجدہ بھی ساجد تے انجدہ بھی عابد آوے جڑا آوے پر جاوے نا. کربلا چ حسین نے عرض کی تھی, یا اللہ او نمازی میں بڑھا گا, میں سجدے چ اپنی جان قربان کر دے گا. کون ہے والی نے فرمایا جڑا جس حالت چ دنیا تو جاوے گا قیامت نو اسے حالت جی اٹھے گا. سنی ماما دے پتروں کیسا منظر ہوئے گا محشر دے میدان چ, لوگ قبران جو اٹھن کے حسین سجدے چ اٹھے گا. لوگ قبران چ اٹھن کے میرا حسین سجدے چ اٹھے گا. امام علی مقام نے سجدے چ اپنی جان اپنے مالک جو سپرد کی تھی. یزیدیاں نیودے دی نوک تے جدو آپ دا سر اقدس رکھیا نا, اس ویلے امام علی مقام نے قرآن مجید دیاں جڑی آیات پڑھیاں, ان آیات جو میں ایک آیت پڑھی. اللہ نے فرمایا وَلَا تَحْسَبَنَّ اللَّهَ غَافِلًا عَمَّا يَعْمَلُ الظَّالِمُونَ. اللہ فرماتا ہے کہ اے نہ سمجھیا کہ جو ظالم پہ کر دینے اللہ او دے تو بے خبر ہے. فرمایا رب جانتا جو ظالم پہ کر دینے اللہ بے خبر آئے. یزیدیاں نے ظلم دی انتہا کر چھڑی تے حسینیاں نے صبر دی انتہا کر چھڑی. وہ ظلم کر کے تے گناہ کما دے رہے, وہ صبر کر کے ثواب کما دے رہے. میدان کربلا دو کردار سامنے آئے کہ یزیدی کردار تے ایک حسینی کردار. یزیدی کردار ظلم دا نام ہے, بربریت دا نام ہے. یزیدی کردار رسول عربی صلی اللہ علیہ وسلم دی دین دیا حدن پامال کرن دا نام ہے. تے حسینی کردار محمد عربی صلی اللہ علیہ وسلم دے دین دیا رکھیاں دا نام ہے. گرامی قدر حضرات, سب کا جمعۃ المبارک نو آپ احباب نے امام علی مقام دی شہادت سماعت فرمائی. آج میرا دل کر دے کہ میں اس شخصیت کا ذکر کرا جن نے واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھ کے تے امت نو سنایا. اس شخصیت کا نام امام علی مقام دے ایک ہی بیٹے جڑے کربلا تو واپس آئے, انہاں دا نام حضرت امام زین العابدین رضی اللہ تعالی عنہ. آج میرا دل کر دے امام زین العابدین دی بارگاہ اقدس وچ آدمغان پیش کریے تے نالے واقعہ کربلا تو بعد واقعات عرض کریے. حضرت امام زین العابدین و زین العابدین اس واسطے کیا جاتا ہے کہ آپ ایک دن نماز پڑھ رہے تو شیطان سپ دی شکل لے کے آیا. انہیں نماز دے دوران کئی مرتبہ آپ دے پاؤں دا انگوٹھا مبارک اپنے منہ چ ڈال لیا کہ یہ نماز توڑ دے ون, مگر حضرت امام زین العابدین نے نماز نہیں توڑی تے آپ نے بالکل بڑے دھیان نماز پڑھ دے رہے, خشوع تے خضوع نہ نماز پڑھ دے رہے, یکسوئی نہ نماز پڑھ دے رہے. شیطان نے جڑے بل 3 بار حرکت کی تھی, آپ نے جدو سلام پھیریا تے ڈنڈا پکڑ کے شیطان دے پیچھے دوڑے. شیطان دوڑ دے تے نالے کہندا زین العابدینو زین العابدینو زین العابدینو. گرامی قدر حضرات, اس دن تو حضرت امام زین العابدین دا نام زین العابدین مشہور ہو گیا. حضرت امام زین العابدین سجاد بھی کیا جاتا ہے, آپ نے بیمار کربلا بھی کیا جاتا ہے. کربلا دے میدان ابن سعد دے مطابق آپ دی عمر تقریباً 11 سال سی. دیگر محدثین نے بعد نے 13 اور بعد نے 23 سال لکھی ہے. گرامی قدر حضرات, واقع کربلا چ ایک ہی شخصیت امام علی مقام دے بیٹیاں چو بچ کے آئی, وہ امام زین العابدین نے. میدان
کربلا چکے آپ بہت بیمار سن، چمڑے دے بستر تے 3 دن بے ہوش رہے، پیاس، شدت گرمی دی، بھوک دی شدت، غمہ دی شدت، سب کچھ برداشت کیتا۔ امام زین العابدین نے سارے دکھ برداشت کیتے جڑے واقع کربلا تو پہلے بھی سن تے واقع کربلا دے وچ بھی سن تے واقع کربلا دے بعد بھی سن۔ ساڈے کول 2 چشمدید گواہ نے واقع کربلا دے، ایک امام زین العابدین تے ایک حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہ رضی اللہ تعالی عنہا۔ گرامی قدر امام زین العابدین ایسے زین العابدین نے عابدین دی زین، عابدین دا حسن کہ امام زین العابدین ایک دن نماز پڑھ رہے کہ اچانک گھر نو آگ لگ گئی، سارا محلہ کٹھا ہو گیا تے لوگ آگ بجھا رہے تھے، آپ نماز پڑھی جا رہے، لوگ نالے آگ بجھا دے نالے آوازہ دے کے کہتے ہیں یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، یا ابن رسول اللہ، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، اے رسول اللہ دے بیٹے، مگر آپ نے دھیان کیتا ہی نہیں، نماز پڑھ دے رہے۔ جدو سلام پھیرے تے آپ نے گھر دی چھت وال بیٹھے تے فرمایا ایک گھر نو کی ہویا ہے؟ لوگ آکھے حضور آگ لگ گئی، اساں بجھائی تے بڑیاں وعدہ دیتیاں، تو سنی نہیں تے آپ مسکرا کے فرمان لگے جدو تسی اے آگ پہ بجھان دے سو میں دوزخ دی آگ پہ بجھان دا سا، میں دوزخ دی آگ بجھا رہا سا۔ او امام زین العابدین پڑھا جے سبحان اللہ، اور اچھا بولو، کوئی زور نہیں لگا رہے، تسی زور لگا کے بولو۔ میں بڑھا ہو گیا تو ان تقریرہ سنا وہ بیلی میرا تصویر کھچ دیا، میں نے کہنے دیا سیاسی صاحب دعا کرو تسی بڑھے نہ ہو، اسی تو انہوں بڑھا نہیں ویکھ سکتے، تو میں آکھے بھائی ہوں تے ہو گیا، ہوں تے الحمدللہ اللہ کریم دے فضل نال عمر گزر گئی، سائیاں دی نام جپ دیا الحمدللہ، جگراتے سفر انسان نو بڑھا کر دیں دن، مگر تسا سبحان اللہ روند والی فرمائیے، میں تقریرہ سنا بڑھا ہو گیا، پر تسی سبحان اللہ جنی میرے والی آکھ دے، اچھا بولو سبحان اللہ، چلیے مدینے، ہاتھ اپنا بھی چکنا تے نال دے دا بھی چکنا تے اچھا بولنا سبحان اللہ۔ یا اللہ جیڑا اس تو اچھا بولے 5 وقت دا نمازی ہو جاؤ ہے، جیڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ گناہ معاف ہو جاؤ، جیڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے، جیڑا اس تو اچھا بولے آج رات سویں تے خواب امام حسین دی زیارت نصیب ہو جائے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ نوجوان امام زین العابدین نماز پہ پڑھ دینے، آپ دے بیٹے حضرت امام باقر رضی اللہ تعالیٰ عنہ، آپ بچپن چرڑ دیا کنویں چ جا کے ڈگ پے، امام باقر دی امی جان حضرت امام زین العابدین دی بیوی شور مچا دیاں نے، عرض کر دیاں نے یا رسول اللہ دے بیٹے پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے، پتر کنویں چ گر گیا جے۔ حضرت امام زین العابدین نماز پڑھ دے رہے، جدو سلام پھیرا تے بیوی نو فرمان لگے شور کیوں کر رہی ہیں؟ کہنے لگی میں عرض کر دی سا امام محمد باقر کنویں چ گر گئے نے۔ امام زین العابدین کنویں دے کنارے کھڑے ہو گئے، اپنے پتر نو کنویں چوں نکالیا، ماں بے قرار رہ گئی، امام محمد باقر دا لوں بھی گلا نہیں ہویا۔ امام زین العابدین بیوی نو فرمان لگے کہ تیری سن لیندا گھاٹا پہ جانا سی، میں سودا ہی اودے نال پیا کردا سا جیڑا گھاٹے پینی نہیں، میں سودا ہی اودے نال پیا کردا سا۔ سارے بولو اکھ دی ٹھنڈک دل دا چین، ہاتھ نہیں سارے چکے، اکھ دی ٹھنڈک دل دا چین۔ سبحان اللہ۔ امام زین العابدین رضی اللہ تعالیٰ نے ایک دن سیر کرن گئے، آپ نے
کھانا بنوایا جنگل چ دسترخوان لگوا کے آپ سارے کٹھے ہو کے کھانا پہ کھاندے ہیں جنگل دا جانور ہرنی گزری امام زین العابدین نے فرمایا جا ساڈے نال بیٹھ کے کھانا کھا لے ہرنی آ کے آپ دے قریب بیٹھ گئی ہرنا دا ٹولا آ کے بھی بیٹھ گیا امام زین العابدین انہاں ہرنیاں دے نال گلاں پہ کر دینے دوستاں نے آکھیا لاج پالا سنیا سی اللہ دے نبی سلیمان علیہ السلام جانوراں دی بولی سمجھ دے سن عرض کی دی لاج پالا انہاں ہرنیاں دی بولی تانوں کیویں آندی ہے ہس کے فرمان لگے تسی تے ہرنیاں دی گل کردے ہو نہ اس محمد دا دوتراں جڑے پتھراں نال گلاں کردے رہے جیدہ کلمہ پتھر پڑھ دینے موسم محمد دا دوتراوا میری ملت نوجوانوں او امام زین العابدین واقع کربلا دے بعد اس زین العابدین نے جڑا وقت مدینے گزاریا او مدینے دے بار کلی پئی میں الحمدللہ او مکان ویخ کے آیا جڑا امام زین العابدین نے واقع کربلا تو بعد مدینے آ کے بنایا سی ساری زندگی آپ نے اس مکان چ گزاری ساری زندگی گزاری مدینہ طیبہ چ گزاری نا ساری زندگی ٹھنڈا پانی نہیں پیتا کسی ایک دن عرض کی تھی حضور ٹھنڈا پانی کیوں نہیں پیتے تو لوگ فرمایا ٹھنڈا پانی دیکھاں تے ابو یاد ہوں دے بابا یاد آن دے جنہ واقعہ کربلا اکھا نال بیکھیا سی نا آج 1500 سال بعد کوئی خطیب واقعہ کربلا سناوے تو لوگ اندیاں چیخاں نکل دیا سوچو جڑا زین العابدین اکھیں ویکھیا سارا واقعہ حضرت ام فروا امام قاسم دی امی جان حضرت امام حسن دی بیوی واقعہ کربلا تو بعد ساری زندگی کسے درخت دی چھاویں نہیں بیٹھی گرمی ویچ بھی دھپے بیٹھ دیا سن کسے عرض کی تھی حضور تسی سیدہ کیوں نہیں چھاویں بیٹھ دیا فرما دیا چھاویں کھانتے قاسم یاد آؤں گا دھپے شہید ہو جاسی انہاں ماما نے ٹھنڈے پانی پینے چھوڑ دیتے انہاں ماما نے چھاویں بہنا چھوڑ دیتا جنہ واقعہ کربلا اپنی اکھاں نال ویکھیا سی گرامی قدر حضرات ایک او واقعہ کربلا جڑا امام حسین نے ویکھیا پر اج میں او واقعہ کربلا سناواں لگا جڑا امام علی مقام دے بعد آپ دے پتر زین العابدین تے سیدہ زینب نے ویکھیا امام علی مقام دے شہادت دے بعد یزیدیاں نے کئی گھوڑے سوار امام علی مقام دی لاش مبارک تے دھڑا دیتے انہاں گھوڑے نے اپنے پیران دے ٹاپاں دے نال امام علی مقام دے جسم دیا ہڈیاں مبارک بھی توڑ دیتی امام علی مقام دا سر اقدس جدو شمر دے خولی نے اتاریا نا سر اقدس نو نیزے دی نوک تے راکے تے ایک دوسرے بال ساٹھ دینے گرامی قدر حضرات او منظر بھی سیدہ زینب نے ویکھیا تے سکینہ نے ویکھیا امام علی مقام تے پتر حضرت امام علی رضا رضی اللہ تعالی عنہ کو کسے پوچھے حضور کربلا دے میدان چ امام حسین دے جسم تے کتنے زخم لگے سن کو کہندا 72 کوئی کہندا 82 کوئی کہندا 103 تے تسی دسو کتنے امام علی رضا نے رو کے فرمایا چنگی گل ہے جے نہ ہی پوچھے انہیں عرض کی تھی سونے تسی نہ دسو تے کون دسے گا امام زین العابدین دے اس شہزادے نے فرمایا میرے دادے حسین کربلا اتنے زخم آئے سن جتنے قرآن دے حرف نے صرف وہ زخم نہیں سن جڑے نظر ہی آ رہے سن جو بھی زخم سن جڑے حسین دے اندرونی زخم سن اور پتران دے بھی زخم یار اپنے بھانجیاں دے بھی زخم بھتیجیاں دے بھی زخم تے ویران دے بھی زخم مدینہ چھوڑن دا زخم انہوں سکینہ روندی ویخ کے زخم انہوں اپنیاں بہنہ پردہ دار اے دشمنان دے سپرد تے انہوں دے بیچ رکھ دیا تے چھوڑ کے جاندیاں دا دکھ گرامی قدر حضرات امام علی مقام رضی اللہ تعالی عنہ دی شہادت دے بعد یزیدیاں نے میرے امام دے خیمیاں نو اگاں لگا دیتیاں مال نو مال غنیمہ سمجھ کے لٹ رہے حضرت سیدہ سکینہ خیمے دے قریب کھڑیاں ایک یزیدی ظالم گزردہ حضرت بی بی سکینہ دے کنہ دیاں والیاں کھو کے لے گیا حسین دی بیٹی دے کنہ چو خون دا فوارہ نکلیا دوڑ کے سکینہ حضرت سیدہ زینب دے خیمے وچ گئی تڑپ جاؤ گے گل سن کے واقع کربلا دے وچ جدو سکینہ سیدہ زینب دے خیمے چ روندیاں گئیاں اس ویلے سیدہ زینب اثر دی نماز پہیاں پڑھ دیاں نہیں سمجھے سامنے ویر دی لاش دے گوڑے پہ دوڑ دے
پترا دیا لاشاں خیمے چ پئیاں نے، ویرا دیا لاشاں ادھر پئیاں نے، بتیجیاں دیا لاشاں ایک سائیڈ تے پئیاں نے۔ سیدہ زینب کی کر رہی ہے نماز پہ پڑھ دیئے، ادھا ویر ترواراں دے سائے تھلے نماز پڑھ گیا، وہ لاشاں چ بیٹھ کے نماز پہ پڑھی جان دیئے۔ امام زین العابدین فرماتے نے ساڈا قافلہ مدینہ تو ٹریا سی مکے گئے، مکے تو اسی کربلا گئے، قربانیاں دے کے قید ہو کے اسی کوفے گئے، اسی کوفے تو قید بچو نکلے تے فرماتے نے اسی قیدی بن کے یزید دے دربار ملک شام دمشق وچ گئے۔ آپ فرماتے نے دمشق چ یزید دے قید خانہ چ جان چھٹی تے ٹورے ٹورے پھر کربلا آئے، آ کے لاشاں دفن کی دیاں تے 6 مہینے بعد مدینے آئے تے آپ فرما دے نا 6 مہینے چنے دکھاں دے باوجود پورے سفر دے دوران میں اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوٹا نہیں ویکھ گیا۔ آج کربلا والے دا پیغام، سیدہ زینب اثر دی نماز پڑھ رہی آپ نے ادھر سلام پھیریا تے سکینہ کہنے لگی پھپھی اماں او دیکھو ایک یزیدی میرے کنادیاں والیاں اتار کے لے گئے خون دا فوارہ نکلیا نا۔ سیدہ زینب ادھر ویکھیا تے ایک عورت پانی دا پیالہ لے آئی، انج کر کے پیالہ کہنے لگی سیدو اب میرا پانی قبول کرو۔ سیدہ زینب نے پہلے سکینہ نو سینے لگایا، تھپکی دے کے فرما دیا بیٹی تھوڑے دے ہن اور صبر کر لے، دیکھ قیامت تک میرے نانے دی امت تیرے نام دے لنگر بڑھتی رہے گی۔ سکینہ تھوڑے جے اور صبر کر لے۔ ادھر عورت نے پیالہ پیش کیتا کہنے لگی سیدو پانی قبول کرو۔ سیدہ زینب نے پانی ویکھیا رو کے فرما دیا نے بی بی پانی لے جاؤ، فرما دیا نے بی بی جدا انج دا ویر دنیا تو پیاسا ہی ٹر جائے اس بین کھل پانی نہیں پیتا جاندا۔ اور کہنے لگی سیدو میں کوئی بیگانی تے نہیں، کربلا دے پہلے شہید ہور دی بیویاں او اپنا خون دے کے کربلا حصہ پا گیا ہے۔ سیدو میرا پانی قبول کرو، میرا کربلا جیسا پہ جائے۔ سیدہ زینب پانی دا پیالہ لے کے نوجوان حضرت امام زین العابدین دے خیمے جی آ گئی، فرما دیا میں پترا اٹھی یتیم ہو گیا ہے۔ زین العابدین دے لبانوں پیالہ لگا دیان، زین العابدین نے پیالہ اٹھا کے عرض کی تھی اے پردیسیاں نال پیار کرنا والے کون ہیں؟ فرما دیا میں اکھاں کھول تیری پردیسن پھپھو آئی۔ زین العابدین نے فرمایا پھپھی اماں تسا پانی پیتا یا نہیں پیتا ہوں؟ فرما دیا میں تو چھوٹا پہلے تو پی لائے۔ کہنے لگے پھپھی اماں تے پہلے چھوٹیاں ہی پینا ہے، پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دیوں۔ سیدہ زینب فرما دیا میں پیالہ سکینہ دے لبان لگایا، فرما دیا نہیں سکینہ بیٹی تو پانی پی لے۔ سکینہ کہنے لگی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے، او گرمی چے بیٹھے پیاس بھی لگی ہے، انہاں ریگت دے ریگستان سے اندر 3 دن دی پیاس، پانی دا پیالہ بھی آ گیا، سید پانی نہیں پہ پیندے۔ سیدہ سکینہ عرض کی تھی پھپھی اماں میرے ویر زین العابدین نو پلا دے۔ فرما دیا میں لے کے گئی صاحب، وہ کہندہ پہلے چھوٹے پین گے پھر بڑے پین گے۔ سکینہ نے پیالہ پھڑیا کربلا دے میدان وال دوڑ پئی۔ سیدہ زینب فرما دیا نہیں سکینہ نی بیٹی کتھے چلی ہیں؟ مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے، میں اصغر نو پلان چلی او تے میرے نال بھی چھوٹا ہے۔ سیدہ سکینہ نو ٹھوکر لگ گئی، پانی دا پیالہ کربلا دی رین تے ڈل گیا، حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی۔ میاں صاحب فرما دینے طاقت ہوندیاں او نہ زور نہیں لایا، او بیٹھے من رضائی دنیا تو پیاسے تریں گے دین دنی دے سائی۔ سیدہ زینب سکینہ
نوجوانوں سیدہ زینب سکینہ نے چکے اپنے خیمے چلے آئیں تھپکی دے کے فرمان لگی سکینہ بیٹی صبر کر سکینہ پاپا پاپا کیا کہ رو رہی ہے نوجوانوں ادھر مغرب دی نماز دا ویلا ہو گیا آؤ میں تانوں دساں کربلا جو 10 محرم دی شام کی میں گزری امام علی مقام دے بعد اور رات کی میں گزاری گئی سیدہ زینب فرما دیا جب میں مغرب دی نماز پڑھی نا تے آپ فرما دیا اچانک میں غور کی تاکہ کدھر سکینہ نظری نہیں آ رہی سکینہ نظری نہیں آ رہی آپ فرما دیا میں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں کدھر کسے سڑے ہوئے خیمے چ جانی ہاں پر سکینہ نظری نہ آئی تے سیدہ زینب فرما دیا در شاہ دا ویلا ہو گیا تے رات گہری کربلا دے میدان چ ہو گئی تے آپ فرما دیا میرا دل ڈولے کہ میرے حسین دی بیٹی سکینہ کتھے گئی سکینہ کتھے گئی اور دادا والے ہو شام ہو جائے نا تے بچے گھر نہ ہون تے ماں پیانو فکر لگ جاندیاں نے تے واقعہ کربلا ہوئے تے سیدہ سکینہ نو حضرت بی بی زینب ڈھونڈ دیا ہون تے روندیاں نے سکینہ کتھے گئی نوجوان فرما دیا جڑے پہلے رات گہری ہو گئی سیدہ زینب فرما دیا میں سکینہ نو آوازاں دے رہی ہوں اچانک فرما دیا میں خیال آیا فرما دیا میں کربلا تے میدان والا دوڑی لوگ کھلے جا پھٹ جاندا ہے سیدہ فرما دیا میں ویکھیا سکینہ نے امام حسین دیاں لتاں نوں جفا ماریا ہے تے نکی جی سکینہ بابا دے قدماں چ لیٹی آئی سیدہ زینب دوڑ کے آیا فرما دیا نی سکینہ نیتیے تھے کی فکر نہیں سکینہ کہنے لگی پھپھی اماں ابو دے سینے تے سون آئی سون فرمایا نی سینے تے سون والی ہے آج قدمہ جی کیوں لیٹی ہے کہنے لگی پھپھی اماں تیرہ نال سینہ چلنی ہو گیا ہے سینہ کدھرے نظری نہیں آیا میں بابا دے قدمہ جی لیٹ گئی ہوں سیدہ زینب چک کے خیمے والا کے جا رہی ہوں سکینہ مڑ کے کہہ دیئے بابا خیمے جی پھر جماگی یہ وعدہ کرو روز سینے تے سلون آیا کرو گے امام علی مقام دی لاش تڑپ گئی انشاءاللہ مرنا کوئی پیر کسے دے تینا ہون نمانیاں دینا کس بین دو ویر نہ کوئی اس کی دنیا تو لینا نوجوان رات گزر دی جا رہی 11 محرم دی رات سیدہ زینب سکینہ نو تھپکی دے کے سلا رہی ہوئی جڑے ویلے ادھی رات دا ویلا ہویا اے لمبی رات چھوڑے والی تے گزری سے پریاں دی خبر لیا میں کون محمد اے سجنہ دور گیا دی 11 محرم دی رات ادھی رات دا ویلا تے سیدہ زینب فرما دیا اچانک مینوں خیال آیا اے جنگل بھی ابان کوئی جانور آ کے ساڑیاں لاشاں نو کدھرے کو بے ادبی نہ کر دے سیدہ زینب نے تلوار پکڑی امام حسین دی تے آپ آئیاں واقع میدان کربلا دے اندر تے آپ نے ساری لاشاں کٹھیاں کیتیاں اس بی بی دا حوصلہ ویکھ ایک کمیت ہوئے نا گھر وچ تے کئی دن گھر والے ڈر دے رہندے او دے بیڑے چ 72 لاشاں دا ڈھیر عورت ذات سر نیزے دیا نوکھا تے سامنے نے ہر پاسے خون بکھرے ہے سیدہ زینب پترہ دیا تے ویرہ دیا لاشا پیا کٹھیا کر دیا نے لاشا کٹھیا کر کے نا تے تلوار پکڑ کے تے ایسرا پیرا پیا دے دیا نے اچانک فرما دیا میری نگاہ اٹھی تے میں ویکھا او دور ایک شتر سوار آ رہا ہے آپ پکار کے فرما دیا وے آن والے آ وے ذرا دھیان نہ لاویں اگے مدینے دے شیر ستے ہوئے نہیں اگے مدینے دے شیر ستے نہیں او آن والا آیا تے انہیں پوچھا جی او دو لاشاں کی دیا نا رو کے فرما دیا میں پردیسن دے پترہ دیا لاشاں ہیں
انہیں پوچھا او دو لاشا کے دیاں فرما دیا میرے ویر حسین دے پترہ دیاں لاشا نے انہیں پوچھا او کون ہے جڑا نیزے تے قرآن پہ پڑھ دے رو کے فرما دیا میں دکھی دا ویر حسین ہے انہیں آکھیا او جڑا مدینے والا حسین ہے فرما دیا کدے ہندہ سی مدینے والا ان تے قیامت تک کربلا والا حسین بن گیا ہے کربلا والا حسین بن گیا ہے آن والا ٹوریا تے آواز دے کے فرما دیا جان والے جاندی والی دس جا تو کون ہے انہیں اپنے چہرے تو نقاب ہٹایا سیدہ زینب وے کے حیران گئے تے میرا نانا کملی والا آئے تے نانا کملی والے آئے میرے آقا علیہ السلام نے اس ویلے چہرے تو نقاب ہٹا کے فرمایا تُدھ غریب دا نانا بچڑی میں تیرا پہرا ویکھن آیا اکھیا اس ویلے کتھے سا نانا جدو اصغر گیا تر آیا نانا جانا اس ویلے کتھے سو کیوں نہیں آئی امتحان ڈاڈا سی نا وہ پاس ہو گئے کیونکہ انہیں ٹویشن محمد تو پڑھی سی نا پاس ہو گئے ڈے بڑے امتحان جو اور رات کی میں گزری یا زینب جان دیئے تھے یا ادھا خدا جانتا ہے وہ بڑی اوکھی رات سی نبی کریم دے گھر والے تھے 11 محرم دی رات گزری تے 11 دے دن آیا نا تے ظالمہ یزیدیہ امام حسین دے کو اونٹ ذبح کیتا اونٹ ذبح کر کے سالن بنا کے نا تے سارے لشکری آ کے تے کھانا کھاوا لگے این جدو کھانے دا ویلا آیا تے سارا سالن خون بن گیا ایک یزیدی اٹھ کے امام زین العابدین کو کوڑا ماریا تے کوڑا مار کے کہنے لگا ساری محنت ضائع کرا دیتی تو سانو دس ہی نہیں تیرا اونٹ بیمار سی فرمایا ساڈا تے کوئی اونٹ بیمار نہیں کہنے لگا سا تیرا اونٹ ذبح کر کے سالن پکایا صبح دی محنت کر رہے تھے دوپہر ہو گئی ہن کھان دا ویلا آیا تے سارا سالن ہی خون بن گیا آپ نے فرمایا او ظالمہ میرا کیڑا اونٹ ذبح کیتا ہی کہنے لگا او جڑا اونٹاں دی قطار چ 5ویں نمبر تے سی امام زین العابدین دی چیخ نکل گئی کہندا رونا کیوں میں فرمایا ظالمہ اس اونٹ تے بیٹھ کے میرا ویر اکبر مدینے آیا سی تے میرا ویر اکبر مدینے آیا سی آپ نے فرمایا تو سانو جتنا ذبح کرنا سی کر لیا فرمایا ہن رب دی قدرت دے اصول بدل گئے ہن انج ہوئے گا کہ رب کائنات نے ہن دسیا کہ ہن حسین دا تے کوئی جانور بھی ذبح نہیں ہونا ہن ذبح ہوندیاں باریاں تہاڈیاں آ گئیاں فرمایا ساڈے امتحان مک گئے تے تہاڈے شروع ہو گئے جے تیاری کر لو گرامی قدر حضرات 11 12 13 محرم تک یزیدی میدان کربلا چ رہے انہاں لانتیاں نے اپنی لاشاں تے دفن کر لیاں پر امام حسین تے آپ دے رفقا دی لاشاں اونجی کربلا دے میدان چ بکھری آ رہیاں دفن کرن دی اجازت بھی نہیں دے رہے جنازہ بھی نہیں پڑھن دے رہے لوگو غریب تو غریب بندہ بھی مر جائے نا کہ 4 بندے جنازہ دا کندہ دے منتے آئی جاتے نے یارو غریب تو غریب بھی مر جائے رات نو دے گھر لوگ افسوس کرن بھی آ جاتے نے زینب دے بیڑے چ لاشاں دا ڈھیر لگے ہے تے کندہ دین والا بھی کوئی نہیں تے او دے نال افسوس کرن والا بھی کوئی نہیں سیدہ زینب نے پتہ نہیں راتاں کیویں گزاریاں جدو ٹرے نا واقعہ کربلا دے بعد جدو قیدی بنا لیا گیا ابن سعد دی آواز آئی اے حسین دیاں بہناں نو قیدی بنا لو قیدی بنا لو زین العابدین نو قیدی بنا لو امام زین العابدین دے پیراں چ بیڑیاں تے ہتھاں چ ہتھ کڑیاں ڈالیاں نا نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب تن بن کے شام والے جدوں چلی کب گیا سی عرش خدا دا حالے قبر رسول دی علی امام زین العابدین نیزہ پکڑا دیتا گیا اتے امام حسین دا سر اقدس باپ دا خون پتر دے چہرے دے بیڑے گدائے ایک ہاتھ چونٹا دی مہار پکڑا دیتی گئی امام زین العابدین کدے اپنے باپ دے سر والے ویکھ دین کدے نبی دیاں دھیاں پیچھے کہدن ویکھ دین نالے اکھاں چیت رونے نوجوانوں 13 سال دی عمر تو کھبٹے آ گئے امام زین العابدین روندے جا رہے سیدہ زینب فرما دیاں میں پترا انہا ظالمانوں کہے ذرا اللہ شکلوں گزری آج نجاندی وری ویر ویخ جاوائی جڑے بلے امام حسین دی لاش مبارک لوں گزرے سیدہ زینب دی چیخ نکل گئی رو کے فرما دیاں ویرا انہیں گلہ قیامت نو نانے کھلی کر آگئی میں مدینہ جاؤں کہ تیرے دکھڑے نانے نو سناواں گی نوجوانوں جڑے بلے کافی ٹریا
کربلا دے میدان چ امام علی مقام دے پتر نے ویکھے آؤ ایک کسائی بکری پیا ذبح کردا ہے بازار چ گزردیاں فرمان لگے او کسائی اینو پانی پلائے کہ نہیں پلایا او کہن لگا جی مینوں مسئلے دا پتہ ہے جانور نو ذبح کریے پہلے پانی پلا لئی دے اینو پانی بھی پلایا ہے پٹھے بھی پائے ہیں امام زین العابدین فرما دینے او کفیو کٹے ظالموں جانورانوں پانی پلا کے ذبح کر دے ہو سانو پیاسا ہی ذبح کر چھڑے پیاسا ہی ذبح کر فرمایا سانو پیاسا ہی ذبح کر چھڑے امام زین العابدین ایک بازار چ گزرے تے کدے باپ والوے کے روندے نے تے کدے پھوپھو والوے کے روندے نے ایک بابا قریب آ کے کہندا پترا کیوں رونا آپ نے فرمایا بابا میری حالت نہیں ویکھدا میں اجے بھی نہ رواں تے بابا کہنے لگا پتر تو کو کلا قیدی تے نہیں نہ ہویا تیرے تو پہلے رب دے نبی یوسف بھی قیدی ہوئے سن آپ نے فرمایا بابا میری تے یوسف دی قید وچ فرق بڑا ہے کہنے لگا کیویں فرمایا یوسف علیہ السلام اپنے باپ تو بچھڑے سن تے او قید وچ گئے سن آپ نے ارشاد فرما پر 40 سال بعد باپ تے پتر دی ملاقات ہوئی گئی سی فرمایا پر میرا باپ تے میں قیامت تک جدائیاں دے گئے بابا کہنے لگا رونا کیوں ہے پترا رو نا امام زین العابدین فرما دینے وَبْ يَدَّتْ عَيْنَاهُ آپ نے فرمایا قرآن تے کہندا یعقوب دا ایک یوسف بچھڑیا تے یعقوب نے رو رو کے اکھا ہی نبی نہ کر لیا تے رو کے فرما دینے وہ دا ایک یوسف بچھڑیا میرے سارے یوسف بھی بچھڑ گئے میں اجے بھی نہ رہوں میرے سارے یوسف بچھڑ گئے نوجوانوں قافلہ ٹریا میں کیڑا کیڑا رنگ دے ماں امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نے ویکھیا کوفے دا بازار یزید نے اعلان کرا دیتا کہ کوٹھیاں تے چڑھ کے تماشا ویکھو انہیں اے نہیں دسیا کہ اے نبی دے گھر والے نے امام حسین دی آل آ رہی نہیں انہیں آکھا معاذ اللہ میری حکومت دے باغی آ رہے ہیں قیدی بن کے آ رہے ہیں کوٹھیاں تے چڑھ جاؤ تاکہ لوگوں نے پتا ہوئے جڑا یزید دی مخالفت کرے گا یزید دا حال کرے گا سیدہ زینب پردہ کر کے اونٹ تے بیٹھی آنے تے سیدہ زینب دی گود وچ حضرت سکینہ نے ہن توجہ نہ گل سنے آجے کسی نے نہ اس طرح کر کے تے مٹھی بھر کے نہ تے چھوہارے خشک کھجورہ سٹیاں ایک کھجور آ کے تے سیدہ زینب دی گودی چڑی پتہ نہیں کنے دنہ دی بھوکی سی سکینہ انہیں اس طرح کر کے او کھجور اٹھائی تے منہ چ ڈالی نا تے سیدہ زہرا منہ چ انگلی ڈال کے سکینہ دے کھجور کھڑ لئی تے کھجور سٹ کے فرما دیا سکینہ بیٹی دیکھیں کہ تیرے صدقہ ہی نہ ہوئے اسی سیدہ ساڑھے تے صدقہ حرام ہے اسی صدقہ نہیں کھاندے سارا جاگ ساڑھے صدقہ تے پلد آئی تھوڑا جا قافلہ کے ٹریا نا اچانک ایک مکان چو ایک مائی وڈیری جو نکلی اور لاٹھی پہ ٹیک دی تے کمر جھکی مائی دی تے ایک ہاتھ دے تے روٹی دا ٹکر رکھے دو تے روٹی دے ٹکر سامنے کر کے کہنے لگی بیٹی زینب سیدہ زینب نے کہنے لگی تو پردیسن لگنی ہے تے قیدن تے پکھی لگنی ہے روٹی کھا لے ہم تڑپ جاؤ گے کل سن کے اے او زینب ہے جدہ شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر انسان سی جڑی آہ ایڈی وڈی سخیہ سی کہ او دے بوئے تے ہر ویلے سوالیاں دیا کتارہ رہ دیا ایک دن امام حسین ورگے سخی نے بھی آکے آکھا بہنہ تھوڑی سخاوت کریا کر کچھ بچیاں لی بھی جوڑ کے رکھ تے متھا چم کے فرما دیا سونیا میں نے انج لگ دا رب میں نے دن دا ہی بندن واسطے ہوئے او جڑی آپ بڑی بڑی سخیہ او دے بارگاہ وچ 2 سکی روٹی دے ٹکر مائی لکھے آئی تے کہنے لگے بیٹی پانی پی لے سیدہ زینب ہٹا کے تے فرما دیا اماں سی صدقہ نہیں کھاندے تے بیکھی کدھر صدقہ ہی نہ ہوئے مائی کہہ لگی صدقہ نہیں ہدیہ لکھے آئیاں سیدہ زینب فرما دیا اماں سی منگن والے نہیں اسی بندن والے ہیں تے آپ نہ کہہ کے ٹوریاں تے مائی کہہ لگی بی بی تو کون ہے سیدہ زینب فرما دیا نے اماں جڑے پردیسی ہوں تے کہہ دی انہوں نے دیا برادریاں تے نہیں نہ پوچھی دیا
مائی کہنے لگی بیٹی میں نہیں پوچھیا میں تیرے جو مدینے والی فاطمہ نظر پہ ہوندی اجلے مہینے دے بعد جدو پردیساں جمع دی یاد آئی سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اماں دس تو مدینے والی فاطمہ نکھی میں جون نہیں آئی کہنے لگی میں سیدہ زہرا دے گھر نوکرانی رہی ہوں میں انہاں دے برتن دھوندی رہی ہوں فرما دیا اماں انہاں بیلیاں دی کو گل سنا دے کہنے لگی ایک دن میں برتن بھی دھوندی ساؤں اے سیدہ فرماؤں لگیاں بی بی کتھو دے رہن والی ہیں میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہن والی ہوں کوفے دا نام سن کے محمدی بیٹھی رو گئی میں پوچھیا سیدہ روندیاں کیوں فرمان لگیاں بی بی کدے بیلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں جو کہ قیدیاں دا کافلہ گزرے گا انہاں نو پانی پلا دیں یہ ہویا تے روٹی کھلا دیں آج روٹی تے کوئی نہیں سکی روٹی دے ٹکر لے آئی سیدہ زینب فرما دیا ماں کوئی ہو رہے گل سناؤ کہنے لگی سیدہ زہرا دی نکی جی بیٹی زینب سی لوریاں دیں دی رہی سیدہ رو کے فرما دیا ماں تیرے والے بیخ میں ہوئی زینب آئی دیاں چیخہ نکل گئیاں کہنے لگی ربا کیڑے ویلے بخینی نبی دیاں تھیاں بازاراں چکے دی بن کے گزر رہی ہوں جنہ دا نام بھی کدے کسی نے شرما دے حیاواں دی وجہ بازارہ جنی سی لے آؤ کہ رو کے کہنے لگی سیدہ میرے لی دعا کر دے سیدہ جولی پھیلا کے عرض کی تھی ربا انہیں کوفے دے بازار جو سانو اپنا پرونا بنائے جدوں میں شہزہ بازار آوے انہوں ساڑا پرونا سمجھ کے معاف کر دے ساڑا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے اس ویلے چیخ ماری تے سیدہ زینب دے قدمہ چی ڈگی تو دی روح پرواز کر گئی ملک جنہ تھی شرما کر دیتے رب کرے بڑے آئیاں قیدی بن کے شام نو چلیاں او علی دیاں جھائیاں نوجوانوں مولا علی اینا بازاراں چو کوفے آئے نا تے ایسے کوفے دے بازار چو مولا علی خلیفۃ الرسول بن کے گزرے تے سیدہ زینب اپنے ابو نے شہزادی بن کے گزریاں سن تے لوگاں نے پھلا دیا پتیاں ساٹھ کے استقبال کیتا آج بازار بھی ہوئے تے زینب بھی ہوئے پر لوگ آج چھوارے تے کھجوراں پہ سٹ دے رہے ترس کھا کے سیدہ زینب آج شہزادی نہیں آج قیدن بن کے گزر رہی نوجوانوں قافلہ گزریا وقت دی قلت دے پیش نظر عرض کرا رستے چنائی کے جنگل آیا تے رات نو اینا یزیدیہ نے قیام جنگل چ کرنا سی خولی یزید دا فوجی سی ابن سعد نو کہنے لگا کہ اے جنگل دے نال ہی میرا گاؤں ہے اجازت دے میں تے آج میں رات اپنے گاؤں گزارا ہوا سفر دی تھکاوٹ بھی تو جائے گی میں اپنے بچے نو بھی ملا ہوا تے انج کری امام حسین دا سر مینوں دے دے میں رات نو سنبھال کے رکھاں گا ابن سعد نے بھی سوچا چلو امام حسین دے سر دی حفاظت ہو جائے گی یزید کے دربار تک لے کے جانے انہیں خولی نو امام حسین دا سر اقدس دے دیتا خولی جدو گھر پہنچا تے ادھی رات دا ویلا سی انہیں تندور دا ڈھکن اٹھایا تے تندور چ امام حسین دا سر رکھ دیتا ڈھکن بند کر کے جا کے کمرے چ لیٹ گیا خولی دی بیوی تہجد گزارتی بڑی عبادت گزارا انہوں سی وہ تہجد دی نماز پڑھن اٹھی تو انہیں ویکھا کہ تندور چ شولے پہ نکل دے انہوں خیال آیا میں تے تندور رات نو بجھا کے لٹی سکتے یہ شولے کیوں نکل رہے وہ دوڑ کے آئی نا تے انہیں جدو تندور دا ڈھکن اٹھایا تے ویکھیا اے شولے نہیں حسین دے متھے جو نور دیاں لاٹا پیاں نکل دیا انہیں ویکھیا تندور دے اندر ایک دنیا آباد تے چار عورتاں سر امام حسین دا سر گودی چرا کے تے رو رہی ہیں تے زلفاں چو ریت کربلا دی تے خون صاف کر رہی ہیں عورت نے ویکھیا تے امام حسین نے دوڑ کے کمرے چ گئی تے خولی ستا سے انہوں تھپڑ ماریا خولی ہڑ بڑا کے اٹھیا کہنے لگا منو کیوں مارنی ہے کہنے لگی لانتیا تو تے آکھیا سی مقام تے چلے آتے آ ویکھ نبی دا باغ اجاڑ کے آگئے وہ ایت امام حسین نے کہنے لگا تو حسین نو کیویں جاننی ہے کہنے لگی پچھلے سال حج کرن مکے گئی سی تے میں ویکھیا کہ لوگ حجر اسود نو چومدے نے اچانک ایک سونی جی شکل والا کعبے چ داخل ہویا تے لوگ حجر اسود نو چھڑ کے تو دے قدم چومن لگ پے میں لوگاں نو پوچھیا لوگوں اے کون ہے جنوں لوگ پہ چومدے نے لوگ آکھیا تینوں نہیں پتا اے حسین نبی دا دوترا ہے میں پوچھا دی شان کی ہے انہاں آکھیا حجر اسود نو نبی نے ایک دو بار چومیا اے اوے جنوں نبی نے 8 سال چومیا کہنے لگی وے لانتی یا پیسے واسطے محمد دے دوترے نو شہید کیتے
کہنے لگی اس حسین دی قدر پوچھنی ہے، جا مکے تے مدینے جا کے پوچھ۔ تو لانتیا حسین دا ایک وال اتار کے لے جاندہ نا، تے انہوں نے تینوں حسین دے ایک وال دے بدلے تول کے سونے تے چاندی دے رہے سن۔ وے تو محمد دے دوترے نو شہید کرایا۔ خولی دی بیوی دروازے وال ٹور پی کہنے لگی جا، آج تو بعد میرا تیرا رشتہ ہی کو نہیں، میں قیامت نو تیری بیوی بن کے نہیں اٹھنا چاہتی، سیدہ زہرا نو کی منہ بکھاواں گی۔ خولی رو کے بیوی دے پیچھے دوڑیا تے رستہ رو کے کہنے لگا اپنے بچیاں دا خیال تے کر۔ کہنے لگی تینوں حسین دی دھی سکینہ دا خیال نہیں آیا، میں تیرے بچیاں دا کی خیال کراں۔ نوجوانوں، میں کتابہ پڑھیا کہ خولی دی بیوی نے جا کے کدھر جنگلاں چ ڈیرے لا لے، ساری زندگی حسین دے نا دیا تسبیحاں پڑھ کے انہیں گزار دیتی۔ گرامی قدر خولی دی نہ دنیا رہی تے نہ دین رہا، گھر بھی برباد ہو گیا۔ آؤ لمبی گل نہیں کردہ، ابن زیاد دے دربار چ جدو امام علی مقام دا کوفے دے بازار دے اندر تے او دے دربار اندر سارے اقدس پیش کیتا گیا نا، تے ابن زیاد ظالم نے اپنا پیر امام حسین دے چہرے تے رکھیا، تے چہرے مقدس دے اتے پاؤں رکھ کے نا تے اپنے درباریاں نو کہنے لگا کیسا ہے ایک کیسا ہے تکبر تے غرور نے ابن زیاد نے آکھیا۔ ایک صحابی رسول بیٹھے سن اٹھ کے کھڑے ہو گئے، فرمان لگے میں دساں کیسا ہے؟ کہنے لگا دس۔ آپ نے فرمایا جتھے تو پیر رکھے نا ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چمدیا ویکھے، ایتھے میں محمد نو ہونٹ رکھ کے چہرہ چمدا ویکھے۔ گرامی قدر حضرات، پھر امام زین العابدین رضی اللہ تعالی عنہ نو قیدی بنا کے دے ابن زیاد نے آکھیا انہوں نے یزید دے دربار چ ملک شام لے جو، کتھے کوفہ کتھے دمشق، پیدل سفر دوبارہ شروع ہو گیا۔ رسول اللہ دیاں دیاں قیدن بن کے یزید دے دربار تک آئیاں، رستے چ کی ہویا پھر کدے عرض کرانگا، بس یزید دا دربار آیا۔ یزید نے امام زین العابدین دے سامنے امام علی مقام دے ہونٹاں تے چھڑی ماری۔ ایک صحابی رسول بیٹھے تھے اٹھ کے فرمان لگے نہ مارو ظالمہ انہاں ہونٹاں میں نبی نے چوم دیا ویکھے آئی۔ یزید کہنے لگا تو صحابی نہ ہوندو میں تیرے ٹکڑے کر دینے سن۔ فرمایا میرا ادب کرنا تو دا کر دینے جڑا محمد زبان تے چوسے لے کے جوان ہو جائے۔ گرامی قدر حضرات، امام زین العابدین آپ وال بیکے تے کہنے لگا تیرا ابا ہار گیا میں جت گیا۔ فرمایا کیویں؟ کہنے لگا میں تخت تے بیٹھا، آؤ ویکھ تیرے باپ دا سر تھال وچ میرے سامنے۔ اذان جمعہ دی آواز آئی اشہد ان محمد رسول اللہ۔ امام زین العابدین فرمان لگے اذان دین والے تینوں محمد دی قسم ایتھے چپ کر۔ وہ چپ کیتا تے یزید نو فرمان لگیا تیرے نانے دا نام ہے کہ میرے نانے دا نام ہے؟ یزید کہنے لگا نانا تے تو ہاڈا ہے۔ فرمایا پھر تو ہار گیا تے حسین جت گیا۔ کہنے لگا کیوں؟ فرمایا تو چاہتا سا اذان بند ہو جائے، حسین چاہتا سی نانے دی اذان ہوندی رہے۔ فرمایا تیرا مقصد ہار گئی تے حسین دا مقصد جت گئی۔ جب تک مسجد جو اذان دی آواز آندی رہے گی تو ہارے رہے گا تے حسین جتے ہی رہے گا۔ کہنے لگا چاندے کیو سیدو؟ آپ نے فرمایا میرے باپ دا قاتل میرے حوالے کر۔ کہنے لگا دوسری شرط؟ فرمایا کل جمعہ دا خطبہ دمشق دے مسجد چ میں دیواں گا۔ انہیں کہا تیسری شرط؟ فرمایا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے۔ یزید بھی چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان کے در بغاوت نہ ہو جے ملک دے اندر کہ میں امام حسین نو شہید کیتا۔ وہ چاہتا سی جلدی جلدی مدینے چلے جان، باقی شرطہ تے پوریا نہ کر سکیا، مگر امام زین العابدین نو جڑے نعمان بن بشیر دے ذریعے صحابی رسول اور تاکہ سیدہ زینب دے قدم پکڑ لیں گے تو کہہ دیا سیدہ امام علی مقام کی تھے نوجوان آکے امام زین العابدین دے قدم چم کے کہندے ساڑھے یار امام علی اکبر کی تھے بچے آکے سیدہ سکینہ سلام اللہ تعالیٰ علیہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بچیاں مدینے دیاں آکے پوچھ دیاں نے گرامی قدر حضرات سارے رو رہے سارے اندھی نگاہ اٹھی کہ او حضرت ام سلمہ حسین دی نانی اور جنہاں نو کربلا دی مٹی میرے نبی دے کے فرمایا سی کہ میں جبریل نے کربلا دی مٹی دیتی اے ام سلمہ تینوں میں دیون لگا اے شیشی سنبھال کے رکھی جس دن خون بن گئی سمجھی میرا حسین شہید ہو گیا سیدہ ام سلمہ نے ایک ہاتھ چو شیشی پکڑی ہے ایک ہاتھ چو حضرت بی بی سغرا دا ہاتھ پکڑے تے پردہ کر کے محمد عربی صلی اللہ علیہ وسلم دی زوجہ میری تیری ماں روحانی ماں ام المومنین ام سلمہ آ رہی ہیں حسین دی نانی آ رہی ہیں تے مدینے دے باہر کھلو کے فرما دیا حسین پترا جلدی مدینے آجا نانا یاد پہ کر دے نانا پہ بلان دے نہیں جلدی مدینے آجا
اس ویلے سیدہ زینب تے زین العابدین رو رو کے مدینے والے نے واقعہ کربلا سنایا آکے رسول اللہ دی قبر تے لیٹ گئے تے واقعہ کربلا سنایا وہ 1500 سال بعد واقعہ کربلا سن کے ساڈا آ حال ہوندے تے جدو زین العابدین نے سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا میری ملت نوجوانوں اللہ تعالیٰ دی بارگاہ چ آخر تے دعا گو اللہ تہاڈی حاضری قبول فرمائے انہاں پاکاں دے صدقے اللہ ساڈے گناہاں دی بخشش فرمائے اللہ اپنے محبوب کریم علیہ السلام دی توجہات نصیب فرمائے آمین و آخر دعوانا الحمدللہ رب العالمین